کنا سونا رب سونے نو بنایا کنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے آقا ورگا نہ دوجا کوئی آیا آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے دے مان ٹوٹ گئے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ ایہو جیا سونا کسے مانی جنیا جویں اپنی مرضی مطابق بنیا سحبر نفاست تے پھلا دا سہرا میں قربان اللہ محمد دا چہرہ میں قربان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریچ دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا کنا سونا رب سونے نو بنایا کنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے روایت کرندہ صحابی پیارا میں ایک رات ڈٹھا محمد پیارا روایت کرندہ صحابی پیارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو چودوی سی تے کوئی ستارہ میں ویکھا دوہانو دوبارہ میں ویکھا دوہانو دوبارہ قسم خدا دی جنم مدم دساوے محمد دا چہرہ سونا نظری آوے کنا سونا رب سونے نو بنایا کنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے آقا ورگا نہ سونا آقا ورگا نہ سونا